دے پیغمبر دیاں صفتاں اللہ اکبر میں قربان جاواں صدقے جاواں اوے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونیا چوں سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے وچ قرآن دے آیاں نے وچ قرآن دے آیاں نے سب سونے تو سونا حسنین دا نانا چن ورگا میں آکھا کیوں چن ورگا میں کیوں آکھا ساری دنیا جان دیے چن ورگا میں کیوں آکھا ساری دنیا جان دیے عرشاں دا چن فلے کی میرے آقا دا کھڈانا عرشاں دا چن فلے کی میرے آقا دا کھڈانا سب سونے تو سونا حسنین دا نانا اللہ اکبر میں قربان جاواں اللہ تعالی میرے نبی دیاں صفتاں بیان کر رہے نے سنیا جے اپنے پیر دیاں صفتاں سنیا جے بدر منیر دیاں صفتاں سنیا جے جگہ دے پیر دیاں صفتاں اللہ بیان کر دے پینے اللہ فرماندے نے یا ایھا النبی اے میرے نبی اے میرے پیغمبر انا ارسلناک شاہدا اللہ فرماتے نے سونیا میں تانوں گلایا ہے میں رسالت عطا کیتی ہے اس جملے چ بھی بڑا پیار ہے انا ارسلناک دو مرتبہ فرمایا میں گلایا میں بنایا میں رسالت عطا کیتی ہے اللہ اکبر ایک جناب ایک فطرتی عمل ہے بندہ کام چنگا کر لوے بندہ بڑی محبت نال تے مان نال کہندا ہے اے کام میں کیتا ہے بابا جی شیخ القرآن محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالی نے یہ آیت کریمہ پڑھ دے نا اللہ کہندا انا ارسلناک شاہدا سونیا میں تلایا ہے میں تانوں شریعت عطا کیتی ہے فرماندے نال مثال دیندے بندہ آئے نا گھر شام نو سارا دن تھکیا ٹٹیا گھر آیا تے بیوی نے کھانا پیش کیتا تے کھانا بندے نے کھا لیا تے بیوی پوچھ دی پھر سناؤ کیسا پکیا ہے تے بندہ محبت ہے کہندا وی اج تے وہی کمال کر دیتی بڑا چنگا پکایا کہندی میں پکایا ہی میں کنے پکایا اے میں پکایا تے ایکو واری سنا کہندی دو واری اے میں پکایا میں کام چنگا ہو جائے بندہ مان نال کہندا ہے میں کیتا جے میں اے میرا کارنامہ ہے قربان جاواں میں صدقے جاواں اللہ بھی محبت دے انداز اختیار کر رہے نے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا میں گلایا ہے میں رسالت عطا کیتی ہے انا ارسلناک شاہدا اور اسا اپنے پیغمبر نو شاہد بنا کے بھیجیا شاہد اللہ اکبر توجہ کرے اج غور کرے اج میرے مسلمان بھائیو شاہد دا معنی کی ہے شاہد دا معنی فوجیاں دے رہن والے ہو گرد و نواح تو آن والے مسلمان بھائیو شاہد دا معنی ہے شہادت دین والا شاہد دا معنی گواہی دین والا میرے پیغمبر شاہد بن کے آئے نے شاہد اللہ اکبر حضور شہادت پیش کی تھی میرے نبی نے گواہی پیش کی تھی کس چیز دے گواہ بن کے آئے اللہ دی زمین تے میرے پیغمبر اللہ دی وحدانیت دے گواہ بن کے آئے رب دی الوہیت و ربوبیت دے گواہ بن کے آئے میرے پیغمبر نے مکے آریاں نو اللہ دی وحدانیت دی گواہی دیتی
فرمایا مکے والےو اے جڑے لات منات تے عزا تے حبل تے ود تے سوا تے یعوق نصر تسی رب دے شریک بنائی بیٹھے جے یاد رکھو اللہ وحدہ لا شریک ہے او دا کوئی شریک نہیں او دا کوئی ثانی نہیں او دے کوئی مد مقابل نہیں پوری کائنات دا خالق اللہ ہے رازق اللہ ہے داتا اللہ ہے دستگیر اللہ ہے پوری کائنات دا مالک اللہ ہے میرے نبی گواہی پیش کی تھی رب دی وحدانیت دی گواہی لوگاں نوں دسیا اے جڑے لات منات عزا حبل اے رب دے شریک نہیں اللہ وحدہ لا شریک ہے فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک الارض والعجم فرمایا مکے والےو لا الہ الا اللہ پڑھ لو ایک رب تے ایمان لے آؤ ایک رب نو اپنا حاجت روا مشکل کشا من لو اینا بتاں دی نفی کرو اللہ تنو عرب دی بادشاہی بھی دے گا عجم دی بادشاہی بھی دے گا حضرات محترم میرے پیغمبر رب دی وحدانیت دے گواہ بن کے آئے تے اے گواہی میرے پیغمبر نے کدی مسجد حرام اندر بیت اللہ دے اندر کھڑ کے پیش کی تھی کدی یہ گواہی میرے پیغمبر نے صفا پہاڑی تے چڑھ کے پیش کی تھی کدی یہ گواہی طیف دی بستی چ وڑ کے پیش کی تھی اللہ تے نبی رب دی وحدانیت بیان کر دے رہے اللہ فرماتے نے انا ارسلنا کا شاہدہ اسی اپنے پیغمبر نو شاہد بنایا شاہد حضور شاہد بن کے آئے نے اللہ اکبر تے ایتھے ہی بس نہیں میرے نبی شاہد بن کے آئے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ اندر میرے نبی نبیاں دی رسالت دی گواہی دین گے نبیاں دی تبلیغ دی گواہی دین گے انہاں دے منہج و مشن دی گواہی دین گے حضور رب دی وحدانیت دے وی گواہ نے تے نبیاں دی نبوت دے وی گواہ نے اللہ اکبر حدیث پاک اندر آندا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ اپنی بارگاہ دے اندر لوگاں نو جمع کرن گے تے اللہ تعالی قوماں نو سوال کرن گے اللہ پوچھن گے اے اقوام تسی دسو نا مینوں مختلف نبیاں دیاں قوماں موجود نے اللہ کہن گے میں اپنے نبی تواڈے ول گلائے رسول پیغمبر تواڈے ول گلائے میں ایک میسج دے کے گلایا انہاں نوں پیغام دے کے گلایا تانوں میرا پیغام لبیا پھر تسی میری وحدانیت تے کیوں نہ ایمان لے آندا تے انہاں قوماں نوں اپنا انجام نظر آ رہا ہوئے گا وہ ویکھن گے جڑے جناب اللہ اکبر نا فرمان نے انہاں نوں تے جہنم میں سٹیا جا رہا ہے اے لوگ تعجب اندر جھوٹ بولن لگ جان گے ڈر جان گے گھبرا جان گے اے کہن گے اللہ جی سانو نبیاں پیغام دتا ہی کوئی نہیں سانو نبیاں تہاڈا میسج پہنچایا ہی کوئی نہیں سانو تے پتہ ہی کوئی نہیں لگا اس گل دا اللہ تعالی انبیاء نو پوچھن گے انبیاء دی جماعت میں تانوں رسول بنایا سی پیغام دیتا سی منہج میں لایا سی تسی انہاں نوں پیغام نہیں پہنچایا نبی کہن گے اللہ جی اسی دنے بھی تیرا پیغام پہنچاندے رہے ہاں رات بھی تیرا پیغام پہنچاندے رہے ہاں سونیا محبوبا اللہ سونیا اسی پیغام پہنچائے نے تواڈے اللہ قوم نو پوچھن گے قوم جھوٹ بولے گی مکر جائے گی ایتھے روک کے ایک گل ذہن نشین کر لو میرا اللہ عالم الغیب ہے اللہ دے علم اندر ہے کون سچ پیا بولدا ہے کون جھوٹ پیا بولدا ہے مگر اللہ نے مندر کیوں بنایا ہے میرے نبی نو اللہ نے شاہد بنایا ہے حضور دا مقام اللہ واضح کرنا چاہندے نے شاہدہ دی صفت نو اجاگر کرنا چاہندے نے نبیاں دی گواہی لینا چاہندے نے اللہ تعالی انبیاء نو کہن گے انبیاء دی جماعت اگر تسی انہاں نو پیغام پہنچاندے رہے ہو تے پھر اپنا کوئی گواہ لے کے آؤ تسی انہاں نو میرا میسج پہنچایا ہے کوئی اس گل دا گواہ تواڈے کول موجود ہوے حضرت نوح علیہ السلام کہن گے اللہ جی ہے ساڈے کول گواہ اسی گواہ پیش کرنے ہاں اللہ اکبر آقا فرماندے نے حضرت نوح علیہ السلام مینوں اللہ دی بارگاہ وچ پیش کرن گے انبیاء میرا نام بولن گے تے میں اللہ دی عدالت اندر نبیاں دی نبوت دی گواہی پیش کراں گا انہاں دے پیغام دی گواہی پیش کراں گا اللہ جی واقعی تیرے نبی پیغمبر اے
سارے تیرا پیغام پہنچاندے رہنے اپنی قوم نو. حضرات محترم کی پتہ لگیا میرے نبی شاہد بن کے آئے, اللہ دی وحدانیت دے گواہ, نبیان دی رسالت دے گواہ بن کے آئے نے. ہن توجہ کریا جے ایتھے ایک گل سن کے بعد دفعہ ساڈے دین وچ ایک غلط فہمی جنم لیندی ہے, مگر ایتھے غلط فہمی نہیں لے کے جانی, انشاءاللہ غلط فہمیاں دا ازالہ کر کے جانا ہے. غلط فہمی دا ازالہ کرن لگا غلط فہمی کی جنم لیندی ہے. بعض دفعہ جدو اسی شاہدہ دے ترجمے نو پڑھنے ہاں پھر اس حدیث انبیاء والی نو پڑھنے ہاں تے ساڈے دین اندر خیال آندا ہے حضور شاہد بن کے آئے نے, یعنی گواہی دین والے, تے نبی پاک گواہی دے رہے نے نبیاں دی, تے گواہ تے او ہوندا ہے جڑا کول موجود ہوے, جنے معاملات نو تکیا ویکھیا ہوے. ایتھوں تینج سمجھ آندی ہے پھر انہاں نبیاں دے دور اندر اللہ دے نبی موجود سن تاں گواہی دیندے پینے, اللہ دے نبی نو سارا پتہ سی انہاں گلاں دا تاں گواہی دیندے پینے. حضرات محترم اے غلط فہمی نہیں لے کے جانی, لو جی ایتھوں تے جناب ثابت ہوندا ہے اللہ دے نبی ادوں بھی موجود سن, اللہ دے نبی اج بھی موجود نے, حضور ہر جگہ حاضر ناظر ہوندے نے. میرے ویر ایتھے گل سن لو, غلط فہمی دا ازالہ کرن لگا تے ایویں جناب ارلیاں پرلیاں نہیں سنان لگا. میں اللہ دے قرآن وچوں دلائل پیش کرن لگا ماں, میں جناب محبت نال گل سمجھانا چاہنا. 3 دلیلاں پیش کرنیاں نے اس غلط فہمی دے ازالے واسطے, اور ایسیاں دلیلاں تو آپ بول پویں گا, تو کہیں گا واقع مولانا گل ٹھیک ہے. حضرات محترم اللہ دے نبی و انبیاء دے دور وچ نہیں سن موجود, او دی دلیل کیے اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ. اللہ فرماندے نے عالم ارواح اندر جدوں وجود نہیں بنے روحاں تیار ہویاں, اسی انبیاء دی ایک محفل سجائی تے نبیاں دیاں روحاں کول ایک وعدہ لیا. وعدہ کس چیز دا وعدہ لیا؟ اللہ اکبر. اللہ فرماندے نے انبیاء دی جماعت میں تانوں نبوت دینی ہے, میں تانوں رسالت دینی ہے, پیغمبر بنانا ہے, مگر میری گل سنو. ثم جاءکم رسول مصدق لما معکم, فرمایا جدوں میرا آخری نبی آ جائے تہاڈی رسالت دا سکہ چل رہا ہوے, تہاڈی نبوت چل رہی ہوے, لوگ تہاڈا کہنا مان رہے ہون, تے پھر میرا آخری نبی آ جائے, میرا کملی والا پیغمبر آ جائے, تہاڈی نبوت دی حقانیت تے صداقت نو بیان کرے, تہاڈی تصدیق کرے میرا پیغمبر, پھر انبیاء دی جماعت تسی اپنیاں نبوتاں جناب ٹھپ دینیاں نے, رسالتاں جناب ختم کر دینیاں نے, پھر تسی میرے نبی دا طریقہ اپنانا ہے, میرے پیغمبر دے پیچھے لگ جانا ہے, میرے نبی دا کہنا مننا ہے, پھر نبی نہیں رہنا, میرے نبی دا امتی بن جانا ہے, پھر امام نہیں بننا, میرے نبی دا مقتدی بن جانا ہے. حضرات محترم ایتھے 2 مسئلے سمجھ اندر آئے, 2 مسئلے. پہلا مسئلہ اے وے اللہ تعالی سارے نبیوں نو جمع کر کے آکھیا جدوں میرا آخری نبی آ جائے پھر تسی اپنیاں نبوتاں چھڈ دینیاں نے, میرے نبی دی نبوت قیامت تک چلنی ہے. کی ثابت ہویا؟ حضور آ گئے اور نبی پاک دے بعد کسی دی نبوت نہیں چلے گی. کوئی کانا اٹھ کے آکھے میں نبی بن کے آیا, کوئی اللہ اکبر آکھے میں رسول بن کے آیا, بالکل نہیں مننا, کسی دی گلاں وچ نہیں آنا. قرآن کہندا ہے میرا آخری نبی جدوں آ گیا پھر اور کوئی نبی نہیں آئے گا. قرآن کہندا ہے اپنے پیغمبر نو خاتم النبیین بنایا ہے, میرے نبی خود فرماندے نے انا خاتم النبیین لا نبی بعدی, فرمایا لوگوں میں اللہ دا آخری نبیاں, میرے بعد کوئی نبی نہیں آئے گا. اگر تسی توجہ کرو نا تو میں آج ہی یونس صاحب دی فرمائش بھی پوری کرنا, تواڈے سینے بھی ٹھارنا, ایک پیغام تانوں دینا. اللہ اکبر. جدوں کوئی بندہ گل کرے کسی اولے پرلے نبی دی, اللہ دے سچے نبیاں دے بعد, میرے پیغمبر دی آمد دے بعد کوئی کسی جھوٹے نبی دی گل کرے, انہوں پیغام سنایا کرو خود میرے نبی نے بات یہ بتا دی, آپ کی
منادی لا نبی بعدی لا نبی بعدی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں بات حرف آخر ذات انفرادی لا نبی بعدی لا نبی بعدی گونجی وادی وادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی ان کے بعد اب کوئی بھی ان کا مرتبہ پائے گا نہ لوگو پائے گا نہ لوگو ذلیا بروزی اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو آئے گا نہ لوگو آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی لا نبی بعدی لا نبی بعدی اللہ اکبر کی سمجھ آئی زندہ باد اللہ تعالیٰ نے عالم ارواح در نبیوں کو وعدہ لیا جدوں میرا نبی آ جائے پھر تیرا نبوتاں ختم ہو جان گیاں رسالتاں ختم ہو جان گیاں دوسرا مسئلہ کی سمجھا جڑا سمجھان لگا وا اللہ سچے نبیوں نو کہہ رہا ہے جدوں میرا آخری نبی تواڈے درمیان آ جائے تواڈیاں نبوتاں ختم ہو جانیاں نے ہن میرے سوال دا جواب دے جدوں نبی پاک آ گئے اگر انہاں نبیاں دے دور اندر حضور موجود سن پھر نبیاں دیاں رسالتاں ہی ختم ہو گئیاں نبوتاں ہی ختم ہو گئیاں جدوں رسالت ہی نہیں رہی پھر سوال کا دا جواب کا دا اللہ اکبر کی سمجھ آئی اللہ دے نبی ادوں موجود نہیں سن دوسری دلیل یار اس گل نو تے میں بھی چنگی طرح جاننا وا کہ انبیاء جڑے نے وہ اللہ دی توحید سناندے رہنے اپنی قوماں نو تسی بھی چنگی طرح جان دے ہو کہ اللہ دے نبی اپنی قوم نو اللہ دی وحدانیت دا درس دیندے رہنے تسی کہنا جی کیویں جان دے ہو الماری اندر اللہ دے قرآن موجود نے رب دے قرآن اندر پڑھی نہیں سورہ یونس پڑھی نہیں سورہ یوسف پڑھی نہیں سورہ نو پڑھی نہیں سورہ ابراہیم پڑھی نہیں تسی سورہ انبیاء اللہ نے قرآن وچ نبیاں دے قصے بیان کیتے نبیاں دے واقعات بیان کیتے نبیاں دی سیرت بیان کیتی اوے قرآن دے ذریعے میں بھی جاننا وا تسی بھی جان دے ہو کہ اللہ دے نبی رب دی توحید دا اعلان کرتے رہے لوگاں دے سامنے تے جی دے سینے تے ڈائریکٹ قرآن نازل ہویا ہے او نبی کیوں نہ گواہی دے گا اللہ دی بارگاہ دے اندر تیسری دلیل دے ماں تے ٹھپا لہا کے گال تنو سمجھا دے ماں اللہ فرما دے نے وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحا اللہ تعالیٰ فرما دے نے میرا نبی اپنی مرضی نہ بول دا ہی نہیں جدوں اسی بلانے ہیں ادوں بول دا ہے تے پھر مینوں کہہ دین دے انہاں چکراں چ نہ پے ادوں ہے سن ادوں نہیں سن کیڑے جلے روڑیاں چ نہ پیا کر اللہ اکبر قرآن نو سمجھ نبی پاک دی حدیث نو سمجھ اوے اللہ کہندا ہے میرا نبی اپنی مرضی نال بول دا ہی نہیں جدوں میں بلانا وا ادوں میرا نبی بولدا ہے پھر مینوں کہہ لین دیو اللہ قیامت والے دن نبیاں دے حق اندر میرے نبی نو بلائی جان گے تے میرے آقا گواہیاں دتی جان گے اللہ اکبر حضور گواہ بن کے آئے